मैं क्यों ना शान बयान करां, मैं क्यों ना शान बयान करां, हे रसूल जिना दानन, मैं क्यों ना शान बयान करां, हे रसूल जिना दानन, मारा जल बहरैन दे मोतियां दा ततहीर दिसे नजराना, यासीन दिसे तफसीर अते लो मर जाऊं हे माना, हनफी कुल्ला असल कुमदा हे मौरूद जमाना, जो दहकती आग के शोलों पे सोया वो हुसैन, जिसने अपने खून से दो आलम को धोया वो हुसैन, जो जवा बेटे की मैयत पर न रोया वो हुसैन, जिसने सब कुछ खो के भी कुछ भी न खोया वो हुसैन, मैं दरे पंज तन का मंगता हूँ भी को मिलती है आसताने से, जो गदा है दरे मोहम्मद का कुछ नहीं मांगता जमाने से, मैं दरे पंज तन का मंगता हूँ भी को मिलती है आसताने से, जो गदा है दरे मोहम्मद का कुछ नहीं मांगता जमाने से, जब कोई बात ना बने तेरी या नबी या नबी, पुकारा कर वो नवाजे तो बात बनती है, ऐसे बनती नहीं बनाने से, मैं गुनाहगार हूँ सजन लेकिन एक उम्मीद दिल में रखता हूँ, मेरी बख्शिश होगी हशर के दिन नात सरकार की सुनाने से, मेरी बख्शिश होगी हशर के दिन नात सरकार की सुनाने से, मालिक दी हमदो सना दुआ, उस दे प्यारे हबीब दिलां दे तबीब हजरत मुहम्मद मुस्तफ़ा, क्योंकि ताजीम जिसने की है मुहम्मद के नाम की, अल्लाह ने उस पे आतिश दोज़ख़ हराम की, लेवे जो नाम तेरा वो जन्नत खुदा से ले, खैरात बट रही है मुहम्मद के नाम की। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह बेकसपना दे अंदर करोड़ा दरूदो सलाम दे तोहफे पेश करन तो बाद असल खिताब पीरे तरीकत रहबरे शरीयत मंबाए रोशदो हिदायत सुल्तान उल आरिफीन दी औलाद जनाब पीर अलहाज किबला सुल्तान फियाजुल हसन दामत बरकातुमुल आलिया दा खिताब
میں بھی اپنی حاضری پیش کرن تو بعد انہاں دا خطاب سنساں، کیونکہ اولاد بھی عارفاں دی ہے، سلطان العارفین۔ اگر بندہ سنا نہ لوے تے اج بھی انہاں دی مزار چوں حق ہو دی آواز۔ اصل خطاب انہاں دا ہے، میں اپنی حاضری لوئی ساں اور تساں دوستاں دی بڑی مہربانی کہ اتنے لوگ کٹھے ہو گئے سنن واسطے۔ اللہ تعالیٰ تساں ساریاں دی حاضری بھی اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرماوے۔ مسلمانو، دین اکمل تے مکمل۔ اج کولوں 1400 سال پہلے، 1500 سال پہلے اللہ نے جڑی کتاب اپنے یار تے نازل فرمائی ہے، فرمایا کہ محبوب جڑا دین تینوں دیتا ہے اے اساں اکمل تے مکمل عطا کیتا، اس دے وچ کوئی تبدیلی، اے دے وچ کوئی ترمیم، گنجائش بھی نہیں، کسے دی جرات بھی نہیں کہ اس دے وچ کوئی ترمیم چکرے، کیونکہ بناون والا مالک، نازل کرن والا مالک، حکم دیوان والا مالک، جو اس قانون بنایا ہے مومن وہ ہے جڑا اس قانون نو مننے بھی صحیح تے اس تے عمل بھی، کوئی چھپی ہوئی گل نہیں۔ جڑا مسلمان ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والا، اس دے سامنے ہر شے عیاں ہے، ظاہر ہے۔ اگر تو تے میں نماز نہ پڑھیے تے دل وچ پتہ لگدا ہے کہ اساں نماز نہیں کی پڑھی تے فرض ادا نہیں کیتا، اے کوئی چنگی گل نہیں، اساں مجرم ہیں، اساں فرض قضا پہ کرنے ہیں، اساں اس مالک دے بندے ہیں، پر بندہ بن کے وکھیندے نسے پے کہ واقعہ ساڈے چ بندگی ہووے تے اساں اللہ دے بندے بنی۔ کوئی انجان بندہ کوئی نہیں، مولویاں دے قصور کوئی نہیں، مولوی دا کم ہے کہ حق دسنا، اگا پیر دا ہی کام ہے کہ ہدایت کرنی، اگا اس دی مرضی ہے او اس تے عمل کرے یا نہ کرے، جی عمل کرے تے اس دے درجے بلند ہوندے، عمل کرے تے پیر دے دسے طریقے تے چلے تے او خدا دے قرب وچ پہنچے، اکھو نہ خدا دے قرب وچ پہنچدا ہے۔ ایو جی انجان بندہ اج کل دنیا تے کوئی نہیں جس نو نفع نقصان دا پتہ نہ ہووے، ہر بندہ جاندا ہے، ہر بندے نو پتہ ہے کہ جے میں رب دی بارگاہ وچ جھک ونجاں تے رحمان راضی ہو سی، تے نہ جھکاں تے شیطان راضی ہو سی۔ ہن مرضی اپنی ہے، رحمان نو راضی کرے تے باویں، اکھو نا باویں شیطان نو راضی کرے، ہر کہیں اپنی جگہ تے جواب آپ دے ونا ہے، ہر کہیں اپنے عملاں دا بھار آپ چاونا ہے، ہر کہیں رب دے دربار وچ پیش ہو کے جواب دیونا ہے۔ ساڈا کم ہے کہ اساں حق بیان کریے سٹیج رسول تے، حق سنائیے تے سنن والا حق سن کے اس تے عمل کرے، کوئی چیز چھپی ہوئی نہیں۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ہر چیز ظاہر کر کے وکھا دیتی، فرمایا بتاں دی پوجا نہ کرو، سچے دے بوئے تے جھک ونجو، او تواڈے بناون والا ہے، او تواڈے پالن والا ہے، او تانوں رزق
देवण आला है, वो तुहाडे उत्ते नेमता निछावर करण आला है, वो तुहानू जिंदगी देवण आला है, वो तुहानू मौत सारे बोले आज ना मरना है। मौत हयाती सब कुछ देवण आली जात कौन है, रिज़्क देवण आली जात कौन है, इया कना बोदो व इया कनस्ताइन, मदद कहीं दे कोलू मंगना है, अल्लाह कोलू, अल्लाह मदद करेंदा, आखो अल्लाह मदद, अल्लाह मदद करेंदा, सब कुछ दा मालिक आप है। मेरे नबी करीम के फरमाया, फरमाया वो दीवार का झुको सही क्यों, फरमाया तुहाडे बनावण आला, वो तुहाडा मालिक है, वो तुहाडा राजे के, वो तुहाडी तखलीक करण आला है, तुसां उहदी बारगाह झुक वञो, मैं नबी नाल प्यार करो सही तेरे नाल प्यार क्यों कराए, फरमाया मैं तुहाडे रब दा महबूब हाँ, मैं तुहाडे रब दा, कहिंदा दरवाजा सानू नबी विखाया, अल्लाह दा दरवाजा विखाया, फरमाया उहदी बारगाह झुको मेरे नाल प्यार करो जो मैं उसका महबूब हाँ। ते अल्लाह क्या फरमाया, अल्लाह फरमाया जे मेरी महबूबियत चावना ही ने फत्ता बेऊनी युहबिब को बुल्ला, मेरे यार दी ताबेदारी करो, नबी आदा रब दे बूहे ते झुको, मेरे नाल प्यार करो कि मैं उसका महबूब हाँ। ते मालिक फरमांदा है अगर मेरी महबूबियत चावना ही ने मेरे नबी दी गुलामी दा पटा गल च पा के तू आवन, मैं तेनू अपना महबूब बना ले, ते मेरे नबी करीम फरमाया मेरी आल नाल प्यार करो, सही मेरा तेरी आल नाल प्यार क्यों करे, तेरे नाल ता प्यार करी ये तू अल्लाह दा महबूब, तेरी आल नाल क्यों प्यार करी, फरमाया वो मेरी महबूब है, आल मेरी महबूब है, मैं अल्लाह दा महबूब हाँ, आल दा जिक्र करो नबी राजी, नबी राजी ते असा आए किस वास्ते हैं दुनिया ते, असा अल्लाह ते अल्लाह दे रसूल नू राजी करन वास्ते दुनिया ते आया, खावन पीवन तो हैवाना नू ही मिलता पिया, हैवान भी खांदे पे, इंसान भी खांदे पे, मुसलमानों परिंदे भी खांदे पे, दरिंदे भी खांदे पे, रिज़्क तो मालिक हर कैनू देंदा पी, लेकिन जड़ा इंसान है उसके उत्ते मालिक ने फर्ज फरमाया, ते मालिक का जड़ा फर्ज है ओ जदा बंदा अदा करे तो उसकी बारगाह च झुके, अल्लाह फरमांदा बंदा तेरा काम हाथ झुकना, हुण मेरी तेरे उत्ते रहमत बसदी रह, मुसलमानों कोई चीज छुपी हुई नहीं, मैं इन चंद मिनटां दी हाजरी दे विच तुहाडे सामने एक तां उन्हां लोगां दा जिक्र करना है जेड़े हिन भी जिंदा ते हिन भी अपने रब दे कोल, अल्लाह दी बारगाह चार कीता मालिक उन्हां नूं किथे रह जाए, फरमाया बल्लाह या उन इंदा रब्बे हिम, ओ जिंदन ते मैं रब दे, बोलो चा बोलो चा, ओ हिन जिंदा ते मैं रब दे कोल, मालिक कोल क्यों रहा है, अल्लाह फरमाया जदा मैं कराया ना उन्होंने दीदार ते उनादे गले ते हाई तलवार दी धार, ते तलवार पियाई चलदी ते गला पिया हाक कटींदा, ते इदू मैं कराया दीदार, मेरे दीदार करण तू बाद हुण ओ वखरे रह ही नहीं सकदे, ओ दिन मालिक तेरे दीदार तू सिवा असा नहीं रह सकदे, ते मैं रब के फरमाया, फरमाया वा तिन्ने करे ने आए ये मेरे दीदार तू सिवा तुसा नहीं रह सकदे, वत रहो ही मेरे कोल, चौबी घंटे रब दे कोल, आखो ना चौबी घंटे रब दी बारगाह, अल्लाह उन्होंने दीदार पिया करे, अल्लाह उन्होंने रिज़्क पिया देंदा है, ते रिज़्क की हो जा देंदा है, यो खावन पीवन, फरमाया नहीं नहीं जेड़ी शायद ही तलाब है वो आपे मिलती, जेड़ी चीज दी उन्होंने
طلبے کیوں انہا جان دیتی انہا گھر چھوڑن انہا اولادہ چھوڑین انہا سب کچھ چھوڑ کے رب دی رضا واسطے اپنی گردن کٹا چھوڑیے اللہ فرمایا انہا نو ضرب لگی میں دیدار کرایا میں کیا کرایا میں انہا نو کرایا دیدار میرے دیدار کرن تو بعد انہوں رہ نہیں سکتے انہا لوگاں دا ذکر کرنا ہے پہلے تھوڑا جی آئے بیان کرے ساں کہ مسلمانوں اسانو اپنے عقیدے تے شک بولو جا سانو اپنے عقیدے تے شک جیڑا بندہ اپنے عقیدے تے شک رکھے نہ وہ پار دائے تے نہ پار اور وار سمجھیں دے ہو نا جیڑا اپنے عقیدے تے شک رکھے او دی بیڑیاں دوں تے لاتوں دی دو بیڑیاں تے لاتاں رکھا نالا کدی پار نہیں ویندہ سانو اپنے عقیدے تے شک گل دساں چاہیے اگر توڑا خیال ہوئے تھا کہ سانو اپنے عقیدے تے شک شک کوئی نہیں رب دی توحید بھی ایسا مننا نالے نبی دی رسالت بھی ایسا مننا نالے نبی دا ملاد بھی ایسا کرنا نالے نبی دا میراج بھی ایسا مننا نالے حضور دیاں بیویاں نے ساڑیاں ماما حضور دی آل دی طہارت دے بھی ایسا مننا نالے نبی دے غلامہ دی عظمت دے بھی ایسا مننا نالے اولیاء اللہ دے نال بھی ساڑا تعلق سلطان العارفین دی اولاد بیان دی اے پھول کئی دیچ لگے ہوئے غوثاں کتباں اتاد کلندران دے پھول اے ایسا سنیاں دے اے ایسا بریلویاں دے بیچ لگے ہوئے داتا علی حجویری کئی دا ہے آنکھو ساڑا داتا علی حجویری ساڑا سلطان العارفین ساڑا سلطان باہو رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ ساڑے مہر علی ساڑے مسلمانوں داتا علی حجویری ساڑا اجمیری ساڑا توسے علی سرکار ساڑے مسلمانوں قبلہ عالم ساڑے اور جتھے بھی نظر مار کے ویکھیں کیونکہ دودھ او ہوندہ ہے جہیں دے اتو مکھان آوے مذہب او ہوندہ ہے جہیں دے کامل ولیوں میں ولی ساڑے تھے غوث ساڑے تھے کتب اوتاد کلندر ساڑے تھے ساڑا عقیدہ ہے ولیانو فیض ملدہ پیاتے حسین دے بابے تو ملدہ پی حضرت علی مرتضی شیر شرف الدین بو علی کلندر پانی پت دے رانا لے وہ دن حیدریم کلندرم مستم میں حیدریم میں کلندرم میں مستم حیدریم کلندرم مستم بندہ مرتضی علی ہستم بندہ بمانی غلام ہی نے بندہ بمانی غلام آپ فرما دیں میں علی دا غلام پیشوائے تمام رندانم جتنے رندن دنیا تے میں سارے اندھا پیشوا ہاں کیوں کہہ سگے کوئے شیر یزدانم میں علی دی گلی دا کتا اے شرف الدین بو علی کلندر پیادا ہے کلندر پیادا ہے کلندر صدقے تے قربان جاواں اساں علی دے بھی منن نہ لے
اساں صدیق اکبر دے وی منن والے، اساں حضرت امیر عمر دے وی منن والے، اساں حضرت امیر عثمان دے وی منن والے، اساں نبی دے سارے صحابہ دے منن والے، لیکن ایک گل اج واضح کر کے دسے ساں، پردہ پاون دی ضرورت کوئی نہیں۔ جدہ نبی پردہ نہیں پایا، اساں کیوں پردہ پا کے بیٹھے رواں؟ فرمایا جڑے میرے قدماں چ رمن، نبی فرمایا جڑے میرے قدماں چ رمن، جڑے مینوں موڈھیاں تے چاون، اوہی نے غلام جنہاں نوں میں رسول چاواں او سردار ہیں۔ نعرہ تکبیر، رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت۔ فرمایا کہ جڑے مینوں موٹھے تے جاویں، اسا جڑی لکڑ دے اتے قرآن رکھ لویے، جس ریحل تے قرآن رکھ لویے، جدا قرآن نو بوسے دے بھی اس نو چمنے، کیوں قرآن دا مارا ہے، او قرآن جن دے اتے سواری کرے کدی نہیں پوچھے لکڑ کیڑے درخت دی، تے جن دے اتے رسول سواری کرے، اپنے پوتر نو چاہمیں موڈیاں تے اٹھی کے ٹور پویں، تیرا پتر جے لیتے ہوں تو انہوں چاک کے ٹرسیں، اس نے ہور سارا کوئی نہیں لبنا، کیوں وہ تیرے موڈے ہیں تے، وہ اپنے ہاتھ تیرے سر تے رکھ لے، ہاتھ تیرے، ایک مثال پہ دینا، ہاتھ کتے رکھ سی، سر تے رکھ سی، لیکن مسلمان ہو جداں صدیق اکبر میرے نبی نو چایا مننا پوسیا، چوان والے دے ہاتھ چاون والے دے سر تے ہوندے، صدیق اکبر دے سر تے نبی دے ہاتھ آئے۔ مسلمانو ایم پی اے ایم این اے دے ہاتھ سر تے ہوئے، او بندہ زمین تے لات نہیں لیندا، تے جے دے سر تے ہوون وی اللہ دے رسول دے ہاتھ۔ سبحان اللہ، صدیق اکبر جیا سچا کوئی نہوں، حضرت امیر عمر جیا عادل کوئی نہوں، حضرت امیر عثمان جیا صاحب حیا کوئی نہوں، علی جیا دلیر کوئی نہوں، حسین جیا قرآن دا کاری کوئی نہوں۔ سبحان اللہ، سبحان اللہ، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ظاہر کر کے وکھا چھوڑیا، فرمایا جڑے مینوں چاہن تے میرے قدماں چ رہن، او صحابی، صحابی کون ہوندا ہے؟ جڑا نبی دی محبت وچ وطن چھوڑ دے، او صحابی جڑا نبی دی محبت دے وچ رشتہ داریاں چھوڑ دے، صحابی جڑا نبی دی محبت وچ اولاد قربان کر چھوڑے، صحابی جڑا نبی دی محبت وچ سب کچھ لٹا دے، صحابی جڑا نبی دی محبت وچ اپنی گردن کٹا دے وے، صحابی جڑا نبی دی محبت وچ داڑیاں نال نبی دے بوئے تو بہاریاں دے وے، او صحابی۔ مسلمانو اے ہن صحابہ، تے جڑی نبی دی آل ہے اتنی شان والی، اتنی عظمت والی۔ مسلمانو صحابی او ہے جڑا نبی تو سب کچھ لٹا دے وے، او صحابی ہوندا ہے آلو جڑی سب کچھ دین تو لٹا دے وے، او اس آل ہوندی ہے۔ اساں آل دے بھی منن والے تے صحابہ دے بھی، نبی دے غلاماں دے بھی منن والے، نبی دے آل دے بھی منن والے، تے میرے نبی سبق دیتے ہیں صبر دے، صبر دے سبق دیتے، میرے نبی دے غلاماں بھی صبر کیتا، جتنیاں تکلیفاں آئیاں صبر کیتا۔ مسلمانو اے دین دا شجر انہیں پروان نہیں چڑھیا، اے دوتے صحابہ دیئیں قربانیاں، اے دوتے نبی دے غلامہ دیئیں قربانیاں، انہیں ہی خون دیتا ہے، انہیں ہی اولاداں دیتیاں، انہیں ہی اپنی گردنہ کٹائیاں، انہیں ہی تکلیفاں برداشت کیتیاں، انہیں ہی بھوک برداشت کیتی ہے، انہیں ہی سب کچھ اپنا قربان کیتا ہے، انہیں نہیں دین دا شجر پروان چڑھ گیا، اے شجر چڑھے آئے تے اس نو خون دے کے میرے نبی دے صحابہ نے بھی پا لیا، تے میرے نبی دی آل نے بھی پا لیا۔ سبحان اللہ،
قربان جاواں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سبق دیتا یا ایو الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ਜਦਾਂ ਮੁਸੀਬਤਾਂ ਦੀਆਂ ਗੜੀਆਂ ਕੇ ਕਰਨਾ ਹੈ ਜਣੇ ਸਬਰ ਕੇ ਕਰਨਾ ਸਬਰ ਕਰਨਾ ਹੈ ਯਾ ਅਯੂਹ ਅਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਸਤਾਈਨੂ ਬਿਸਬਰ ਵਸਲਾਮ ਨਾ ਸਬਰ ਛੋੜਨਾ ਹੈ ਨਾ ਨਮਾਜ਼ ਛੋੜਨੀ ਹੈ نماز دا دامن وی پکڑنا ہے تے صبر رائی صدقے تے قربان جاواں سبق دیوان والا کون ہے اللہ دا رسول اگا سبق لوان والے کون میرے نبی دے غلام میرے نبی دی آلے فرمایا صبر کرنا ہے نماز نہیں چھوڑنی صبر کرنا ہے صبر دا دامن نہیں چھوڑنا صدقے تے قربان جاواں میرے مرشد حسین نہ صبر چھوڑیا ہے نہ نماز میرے مرشد نماز پڑھی کیونکہ سید سونا لگدا ہے نال سجدے دے سید سونا لگدا ہے نال سجدے دے بن سجدے سید سجدہ نہیں حسین دی چھاتی تے شمار ہوے سید سجدے کیتے بن رجدہ نہیں سارا جہان قرآن نو چھوڑ دے پر سید قرآن تو بھجدا نہیں ہووے سید تے پڑھے نماز نہیں اسے گال اوتے دل وجدا نہیں قربان جاواں تے صدقے جاواں میرے مرشد سبق حاصل کیتے وقت آ گیا کوئی حسین اچانک نہیں ٹریا کوئی حسین نال دھوکھا نہیں ہویا کہندی جرات جڑا میرے مرشد دے نال دھوکھا کرے مرشد حسین مدینہ چھوڑیا نانے دے دین دی آکو نانے دے دین دی ہر مسلمان دی خواہش ہوندی ہے کہ شالہ موت آوے تا مدینے آوے شالہ موت آوے تا حالانکہ ہے تا موت ہر بندہ آتا ہے شالہ موت آوے تا مدینے آوے تو تے میں مدینے کے دے وچ موت دیاں دعاواں منگنے ہیں حسین او مدینہ چھوڑ کے ٹردا پیا کس واسطے نانے دے دین دی خاطر میرے مرشد مدینہ چھوڑ دیتا میرے مرشد نانے دا روضہ چھوڑ دیتا میرے مرشد برا حسن دا روضہ چھوڑ دیتا میرے مرشد ماں دی تربت ماں دی تربت چھوڑ دیتی کہندے واسطے نانے دے دین دی خاطر میرا مرشد مدینہ چھوڑ کے مکے دے شہر چایا مکہ بھی مسلمانوں عظمت تے شان والا شہر جتھے میرے رب دا گھر ہے مدینے نبی دا گھر ہے مکے چ خدا دا حسین مکے دے وچ ریا مکے دے وچوں تیاری کیتی کوفے دی کیونکہ کوفے والیاں دے خط کافی پہنچ چکے آئیں کہ حسین ساڈا امام کوئی نہیں حسین سانو امامت کراؤ ساڈی راہبری کرو میرے مرشد جلے تیاری کیتی جلیل القدر صحابہ حضرت عبداللہ ابن عمر جائے حضرت عبداللہ ابن زبیر جائے انہاں کے مشورہ دیتا حسین
جی اے کوفے والے تے نہ وی سے آئے انہاں تواڈے پیو نال وفا پیو نال وفا نہیں کیتی تواڈے بھرا نال وفا نہیں کیتی اے تواڈے نال وی وفا نہ کرے سن میرے مرشد فرمایا میں تعظم کر چکا ارادہ کر چکا کوفے ونجن دا انہاں کیا ایک تا ساڈی منو پہلے اپنا کوئی مشیر بنا کے چا گھلو جڑا ونج کے کوفے دے حالات چاوے یہ حالات سازگار ہوویں تاں تساں تشریف لائے ونجی آئے میرے مرشد کنے پائے کنے دے وچو مسلم بن عقیل دا نا آیا آپ فرمایا مسلم جی حضور فرمایا تیاری کر کوفے ونجن دی اتھو دے حالات چاہ کے تین دسنا ہے تو میں اہل و عیال دے کوفے آویشا آپ جلے ٹورے تھے آپ دے نال دو پتر ہیں ایک دنا ہا محمد تے ایک دنا ہا ابراہیم دو پتران لے کے حضرت مسلم بن نکیل ٹر پئے تھوڑا ہی سفر کیتا نا تے ویکھیا تے ایک شکاری ہرنی ذبح پیا کردا آپ واپس آ گئے آ کے عرض کیتی مولا حسین یہ سفر کوئی ٹھیک نہیں معلوم ہوندا آپ فرمایا او کیویں سہیں رستے تے ایک شکاری ہرنی ذبح پیا کریندا آپ فرمایا مسلم موت تو ڈر گیا عرض کیتی حضور موت تو نہ ڈریا فرمایا جی ڈریا نو تے وت ون جویں اللہ دا حکم ہونا ہے کیونکہ اللہ دا بندہ ہوندا ہی وہ جڑا اودی رضا تے اودی رضا تے راضی رہن والا ہے